بے پرواہ دی دنیا تے رت جدن وی کائی پر تیندی ہے مخدوم صاحب بے پرواہ دی دنیا تے رت جدن وی کائی پر تیندی ہے ملاقات دے مسئلے چ رنگ لگنی تیری نیت تے چھوڑ دیویندی ہے دیراں تیرے آنتے لائے وجنا شب قیدیاں وانگ کٹیندی ہے اس آستے جندہ یاسین ودائے کھیڑ کدائیں پر تیندی ہے انکل وسیم توڑی فرمائش دے ہوتے نہیں سچ تے کوڑ دی پرک سجن نہیں ہے نہیں ہاں او دے عارضی خلق تے وس پئی جندڑی کیتی حد بے درد جفا دی او دے عارضی خلق تے وس پئی جندڑی کیتی حد بے درد جفا دی کر درد ہجر کمزور گئے نہیں رہی گنجائش دوا دی نہیں ڈھک دی کہندے نال لڑن تے اے عادت تھڑیوں لا دی یاسین مریدائیں غازی دے تائیں اے پہچان وفا دی بارسد پئی اساں پڑھ دے آسے تختیاں تے میں توڑا تسا میرا نا لکھنا تسا پہلے دے تو پھر دے آئے پہلے میں لکھنا تسا تاں لکھنا میرے دل مینوں مجبور چکرنا موڑ موڑ لکھنا تھا لکھنا میرے درد ہجر دی چس ودھنی میں نہ سینوں جا لکھنا بندے اساں پڑھ دے آسے تختیاں تے میں توڑا تسا میرا نا لکھنا تسا پہلے دے تو پھر دے آئے پہلے میں لکھنا تسا تاں لکھنا میرے دل مینوں مجبور چکرنا موڑ موڑ لکھنا تھا لکھنا میرے درد ہجر دی چس ودھنی میں نا سینوں جا لکھنا آخری دوڑا جی بندے منٹ چرج گیاں ساٹھ گت دن مینوں منت کریں دیاں سال ہو گئے ایڈی عمر تک آئی نائی تیرے ہجر دے وچ آویکھ لچٹے وال ہو گئے تیری سائے جائی ٹیکائی قسم خدا دی تیرے جیندیاں بچن محال ہو گئے اجا منتا راج یاسین نہ دیتیاں تیرے بالکل غلط خیال ہو گئے جی او یاد نہیں او یاد نہیں جی حسن بھائی اچھا جی اچھا اے بھائی اسد دی فرمائش دوتے رائے ناصر بھٹی دے نام دوڑا کہ حیدری صاحب بھی سنا گئے آخری دوڑا تو ان سنا کے موڑی اجازت تساں اور کسے دے لگ دے آئے تساں اور کسے دا پیار آئے اسا کملی جائی مخلوق خدا دی تسا ڈھیر تجربہ کار آئے بے رحم سیاد دی شکل دے وچ ودے کر دے اور شکار آئے دراصل یاسین تے لت رکھ کے تسا ٹپڑا چاندے پار آئے والسلام جی مہربانی